نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الامين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين قال الله تبارك وتعالى في شان حبيبه في القران المجيد والفرقان الحميد ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله مل کے محبت سے درود پاک کا پڑھ لیں الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یار تابع اولاد علی مذہب حنفیہ ملت حضرت خلیل خاک پائے حضور غوث اعظم زیر سایہ ہر ولی امداد کن امداد کن از رنج و غم آزاد کن در دین و دنیا شاد کن یا غوث اعظم دستگیر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقصاں را پیر کامل کاملاں را رہنما کوئی مانگے تو ہم شانے کئی دیتے ہیں اور ڈھونڈنے والوں کو دنیا بھی نئی دیتے ہیں اللہ تبارک و تعالی جل جلالہ دی حمد و ثنا حضور تاجدار مدینہ سرور قلب و سینہ رحمت للعالمین شفیع المذنبین احمد مجتبی جناب حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی ذات مقدسہ تے لا تعداد درود و سلام احباب ذی وقار میرا کم بھی یقین ہے پختہ عقیدہ ہے کہ جتنے بھی حضرات مرد و خواتین عرص پاک دی تقریب سعید اور محفل پاک کے اندر شامل ہوئے ہو تسی آپے نہیں آئے سائیاں نے بلایا ہویا جنہاں دے پختہ عقیدہ مل کے کہو سبحان اللہ اور میں بھی کم بھی امید رکھنا کوئی بھی آج بندہ اس فیض تو خالی نہیں جائے گا تے درمیان میں چھڑ کے بھی نہیں جائے گا جتنے پختے عقیدے نال آئے ہو اس سے پختہ عقیدے نال بہ جاؤ کیونکہ تسی عام بندے دے دروازے تے نہیں آئے سادات دے دروازے تے آئے ہو تے اللہ دے ولیاں دے دروازے تے آئے ہو ایک وری ہاتھ بلند کر کے آکھو سبحان اللہ پتہ لگ جائے کہ تسی حضور دی آل دے کول آئے ہو اور محبت نال سننے واسطے آئے ہو الحمدللہ اسی اللہ تبارک و تعالی دے سارے ہی پیاریاں نوں منن والے ہاں پیار سے سبحان اللہ اے میں تاں تھانوں جگا رہا ہاں کہ تسی اے نہ سمجھو لو جی بڑا وقت ہو گیا ہے بھئی پورا سال گزر گیا ایک دن دو گھنٹے یا تین گھنٹے اگر سادات دے ذکر تے گزر جائے تے رحمت للعالمین نبی دے ذکر تے گزر جائے تیری ساری زندگی ایک پاسے اج دیاں گھڑیاں ایک پاسے اے پاسا حلی بھی ویسے کھبا کمزور ہوں دے پر تسی ایڈے بھی ماشاءاللہ کمزور نہیں بلکہ اکھو سبحان اللہ دائیں بائیں آمنے سامنے والے سارے اکھو سبحان اللہ خواتین نو چھڑ کے سارے اکھو سبحان اللہ الحمدللہ میرا نبی زندہ نبی کا ہر یار زندہ علی زندہ حسن زندہ حسین زندہ داتا زندہ خواجہ زندہ بابا زندہ میرے نبی کا ہر ہر یار زندہ ساڈا تے رشتہ ہی زندیاں نال تے الحمدللہ ساڈے لجپال نبی دے غلام قبراں دے اوتے ہن تاں وی سنتے نے وچ ہن تاں وی لو جی مل کے سبحان اللہ
بالکل بڑی پیار محبت پیار محبت علی گفتگو تے بالکل چند لمحے قبلہ برادری اکبر ای خطاب فرمان گئے لیکن تساں آئے ہو عقیدے نال محبت نال جولیاں پھلا کے بیٹھو انشاءاللہ جڑا کامل عقیدے نال آئے گا میں انشاءاللہ نظریہ یہی اور عقیدے نال دعویٰ کرنا کہ جڑا عقیدے نال آ جاوے میرے لاجپال نبی دا حبیب ہے ہی بڑا کریم دشمن بھی آوے تے نواز دین دے ویری بھی آ گئے تے نواز دیندے اساں تے پھر بھی نبی دی آل نوں منن والے بس عقیدے نال باہنا تیرا کم ہے نوازنا رب دے یار دا کم ہے اور میرے تو پہلے بچہ الحمدللہ بڑے پرسوز طریقے نال بات کر رہا سی اور میں پہلے اپنے بزرگاں دا تعارف پیش کرنا چاہوں گا پیر طریقت رب شریعت ولی ابن ولی فخر سادات گلشن سادات بہار پیر سید گلزار حسین شاہ صاحب تقوی المعروف پیر سید فقیر شاہ صاحب دامت برکات القدسیہ اور استاد پیر طریقت رہبر شریعت حضرت علامہ پیر سید گلزار حسین شاہ صاحب تقوی والد گرامی محترم تشریف فرما دیں پیر طریقت رہبر شریعت پیر سید مظہر حسین شاہ صاحب پیر طریقت رہبر شریعت پیر سید اظہر حسین شاہ صاحب پیر طریقت رہبر شریعت حضرت علامہ پیر سید ضمیر الحسن شاہ صاحب مشہدی براد اکبر اور انتہائی عزتوں کے لائق جناب محترم حاجی محمد اقبال مانیکا صاحب ہر وقت ساڈے نال محبت بھی کردے نے اور الحمدللہ محبت دا اظہار بھی کردے نے تسی سارے ساڈے واسطے مہمان خصوصی ہو انتہائی دلاں دی گہرائی تو تھوڑا احترام بھی کرنے ہاں اور محبت بھی کرنے ہاں اللہ تعالیٰ تھانوں بھی آباد کرے تے تھوڑے گھراں بھی آباد کرے بات ہو رہی تھی کہ ولی نہیں مردے نہیں میرے کو وقت بالکل کم ہی ہے میں بات آغاز کر دیتا ہے ولی تے بابا کی آندہ کون کہتا ہے کہ ولی مر گئے کون کہتا ہے کہ ولی مر گئے قید سے چھوٹے تو اپنے گھر گئے فرماندے نے کہ مومن واسطے دنیا قید خانہ ہے کافر واسطے جنت ہے خواجہ اللہ بخش توسوی رحمت اللہ تعالی علیہ توسے دا بادشاہ ہے او دا ذکر جن لگا سنن واسطے تیار ہو میں گراؤنڈ بنا رہا ہوں بھائی صاحب دا خطاب ہونا ہے جا کے سبحان اللہ خواجہ اللہ بخش محمد توسوی رحمت اللہ تعالی علیہ فرمان دے آپ تشریف لے جا رہے ہیں گرامی قدر حالات مسجد دے اندر جان لگے فجر دی نماز دا ویلا آیا جدو فجر دی نماز دا ٹائم ہویا سامنے ہندو دا گھر ہے بابا اپنی دکان تے بیٹھا ہویا ہے جدو اللہ دا ولی مسجد جاندا ہے ہندو اپنے طریقے دے نال ہاتھ بن کے آندا ہے بھلیاں نوں بھلیاں نوں بھلیاں دی لاج ہوندی ہے اینج ہاتھ جوڑ ہندو نے اے بابا غیر مسلم ادرو خواجہ محمد اللہ بخش تو سوئی رحمت اللہ تعالی علیہ فرما رہے ہیں جدو آپ جان سامنے ہندو جدو فجر دا ٹائم ہویا ہاتھ بن کے آن گئے بابا لاجپالا بھلیاں نوں بھلیاں دی لج ہوندی اے جن زور دا ٹائم آیا ہندو دکان تے کھڑا ہو گیا ہاتھ بن کے آن گئے بابا بھلیاں نوں بھلیاں دی لج ہوندی اے جدو اثر دا ٹائم آیا ہندو یوں نے ہاتھ جوڑ کے عرض پیا کردا اے اپنی دکان تے کھڑا ہو جاندا اے نالے بابے دا ادب کردا اے نالے بابے دا احترام کردا اے نالے آ گیا لاجپالا تو جاننا اے بھلیاں دی لج تو جاننا اے قسم با خدا ایو دے ولیاں دے بارے اللہ دا قران پیا فرماندے اے اللہ اولیاء اللہ ہی لا خوف علیہم ولا هم یحزنون حضرت وقار وقت گزردا رہیا اے بابا نماز تے جاندا اے ہندو کھڑا ہو کے ترا پیا کردا اے نالے آندے بلیاں نوں لج بلیاں دی اے قربان جاواں پھر ہندو دے آخری ویلا آیا
दुआ करो रब्बे कना साडा वेला आखरी आवे नबी दा दीदार होवे सारा पाक दा सदका रब्बी मां दी दौलत अता फरमा देवे इधरु गिना मी कदरा हरात हिंदवा ने अपनी रस्म दे मुताबिक कमरे नु दरवाजे नु अंदर दिलका ताला लाया बापे नु अंदर बंद कर दित्ता है आजा हिंदू दे आखरी वेला आ गया है फलिया नू लज फलिया अज बुलावा नहीं आया अज सदा बुलंद नहीं हुई लोग बाबा जी साडा बन गया बाबा उनके दरवाजे ते आ गया हिंदू इकट्ठी हो गए बाबे आख्या ताला खोलो हिंदू कहन लगे ओ साडा सी बाबा जलाल आपने फरमाया जे ताला नहीं खोलना जदों तक साडा नहीं होवेगा उदों तक मरण भी नहीं लगा आखिरी बंदे तक सुभान अल्लाह मरेगा नहीं जदों तक साडा नहीं होवेगा एक दिन गुजरिया नहीं मरिया दूजा दिन गुजरिया नहीं मरिया तीजा दिन गुजरिया नहीं मरिया हिंदू परेशान हो गए सारे मिलके बाबे दे दरवाजे ते आ गए आंदे बाबा नहीं मरदा पिया बाबा जान नहीं निकल रही बाबा कहन लगा दरवाजा खोलो नदियां दा सवाडा नहीं रिया ते मेरे नबी दा नौकर बन गया मैं कुर्बान जावां इधरो हिंदू दी हजरत वकार न सादे आलिया में उधरो हजरत वकार अखां लगियां ने मेरा यार आ जावे मेरा भाई आ जावे मेरा महबूब आ जावे मेरा माशूक आ जावे ओ मेरा लजपाल आ जावे मेरा करीम आ जावे खाजा चले नहीं उधरो दी सदा निकलदी पई है आंदे महबूब मेरे आ जा जरा डोबे चला में ते मर जा डोबे चला में बुलंद करके धर्म धर्म आखरी वेला आवे मुर्शिद आ जावे आखरी वेला आवे रहमत लिल आलमीन नबी आ जावे मौत सौखी हो जावेगी कब्र रोशन हो जावेगी बनियों लगन यो सदा आ जावे यो जुबान ते जुमला होवे महबूब मेरे आ जा ਖਾਜਾ ਅੰਦਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਗਏ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਪੜ ਲੈ ਕਲਮਾ ਤੁਸੀਂ ਵੀ ਮਿਲ ਕੇ ਪੜ ਲਓ ਲਾ साडा बन गया है साडा हो
گیا ہے اینو ساڑیا جے نا اساں نو غسل دیاں گے جنازہ پڑھاں گے کیوں کہن لگے نہیں اساں ساڑنا اے اساں ساڑنا اے فرمایا میرے تیرے کھلو ہندوواں نے دجابے دی وقار بالن اکٹھا کیتا چیتا چلائی اے لکڑیاں سڑدیاں پیاں نے جسم نہیں سڑدا لکڑیاں سڑدیاں رہیاں جسم نہیں سڑیا سرکار کی آگے آندے نے بابا لکڑیاں سڑدیاں نے جسم نہیں سڑدا فرمایا او چھلے تے نہیں او چھلے تے نہیں ہو گئے نبی دا غلام بن گیا اے دنیا دی اگ کی اے اینوں دوزخ دی اگ وی نہیں ساڑنا اے نبی دا نوکر بن گیا اے نبی دا نوکر بن گیا اے خواجہ تشریف لے گئے آپ نے فرمایا سانو دیو حق تے نہیں کہنی پھر آکھو نا سبحان اللہ حضرت وقار آپ تشریف لے گئے دل ہر کس دور میرا مرشد بسدا مینو بچ حضور یارو عشق دی لتی او بنا شرابوں کی آخری بات گرامی قدر حلب شہر دے اندر ایک سید زادہ راندا جڑے تھک گئے حضور نال کچھ سبحان اللہ سمجھ آ گئی جن جا کے بیٹھے ہو گرامی قدر حضرات حلب شہر دا ایک سید زادہ بڑی توجہ گرامی قدر حضرات ہے غریب لیکن ہے نسل رسول آل نبی اولاد علی اگاں وچ خون حیدری ننیاں ننیاں بچیاں رتی وقار دنیاں تے رتی وقار جدوں بچیاں نے جنم لیا وقت گزردا گیا بچیاں سنے بلوغت تے پہنچ گئیاں پریشان ہو گیا باپ کیونکہ بچیاں جوان ہو جاون ماپے پریشان ہو جاندے نے انہاں دے گھر بناون دی فکر ہو جاندی اے میرا نبی فرما رہا ہے گرامی قدر حرات جنوں ربے کنات دو بیٹیاں دےوے دین والی تربیت کرے جدوں قیامت والا دن ہوے گا تربیت کر کے اچھی جگہ تے رشتہ بنا دے حضور فرماندے نے میں تو انجواں گے جویں دو انگلاں دے درمیان کوئی فاصلہ اس لیے دھیاں نال پیار کرو میرے نبی لجپال نے عزت وقار نسل رسول ہے غریب دل فکر پیدا ہو گئی مال ملے کچھ دولت مل جاوے میں بچیاں دے حضرت وقار رشتے کر دیاں نہیں لوکاں نے دسیا دلی چلا جا خواجہ نظام الدین اولیاء محبوب الہی دے آستانے تے چلا جا بڑا کریم بڑا لجپال اتھے جا کے سوال کری حلب وچوں چلیا ٹوڈا ٹوڈا دلی آیا آپ دے آستانے تے آیا اور آپ دے آستانے تے لنگر حاجی صاحب اتنا پکدا ہے روزانہ دا سوا من لون لگدا ہے نمک اندازہ لا جدے آستانے تے سوا من نمک لگدا ہے او لنگر کتنا پکدا ہوگا ایڈا کریم خواجہ دا دیوگار نظام الدین لو یاد دروازے تے آ گیا چپ کر کے بیٹھ گیا شام پئی بابا نے آکھیا نوجوان لگے آ کدے آیا عرض کیتی بابا تے دل نہیں کردا پیا زبان کیویں کھولاں فرمایا کچھ تے بول آندا بابا حلب وچوں چلیاں نسل رسولاں آلے نبی اولاد علی بچیاں جوان ہو گئیاں نہیں کوئی میرے کول دولت نہیں کوئی سرمایا نہیں بچیاں دا رشتہ کر دیواں سال لگ گیا بابا مہربانی فرما سبحان اللہ
بابا مہربانی کر آپ نے فرمایا بے جا پھلیا پھل جیڑا لنگر آئے گا سارا تینوں دے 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 دیکھ لے میرے دل دی ٹٹی ہوئی پرانے کپڑے بسیدہ کپڑے نے کیا بڑا غریب لنگر آیا سارا تیرا پیسہ ہوا ایک دانا بھی نہ آیا سارا دن گزر گیا شام پی بابا کہنے لگے بے جا کل پھر ویکھ لے دوجا دن آیا خالی گیا تریجا دن آیا خالی گیا آندا بابا تیرے کول پچھائی کنہیاں ری جاتا توے تیرے کول کی آن لگے کچھ نہیں بابا بڑا لج پالے فرمایا اے میں نہ جا میں کچھ دے دینا ہوں اللہ بابا بابے موج چا جاواں بابے موج چا جاواں دریا اے جوش چا اپنے نلین اتارے محبوب الہی نے دتی مبارک اتاری فرمایا لے جا سید دادے نے ویکھیا جوتی مبارک ٹوٹی ہوئی نلین پرانے جوتے کہن لگے واہ جی واہ ترے دن ٹھہرا کے میں سمجھے جی بڑا اونچا دروازہ ہے تے جاندی بار پرانا جوتا دے دے فرمایا لے جا خیر سید دادے نے پسند تے نہ آیا پر اس طرح پلو لیا نالین بننے تے تر پیا اس طرح موڈے تے رکھ پیار سے سبحان اللہ توجہ کرنا حضرات جڑے مرشد دی نالین دا بھی ادب کردے نے بیڑا پار ہو جاندا ہے انہاں دا گرامی قدر حرارت اے اپنے وطن نو چل پیندا اے جدو تین منزلاں دلی تو دور ہوئی سرائے خانہ آ گیا رات پے گئی سرائے خانہ دے دروازے تے گئے نہیں مالک نو آکھیا بابا میں مسافر ہوں لب جانا اے ایک رات قیام واسطے مینوں کمرہ دے دیو رات جدو دا کار ٹھہرے نہیں دروازہ کھولیا کمرے دا تی مبارک اپنے کپڑے چوں باہر کڈی تے حالت دا کار ہن کرا سٹ دتی چار پائی تھلے میں تے بڑی آس لے کے گیا ہوں پر پاپے نے جتی ہوئی ٹپی دے دتی ہے جدو لگے کار تھلے سوتی ہے نوجوان سو گیا سجد دادا خودرو خواجہ میر خسرو مل کے سبحان اللہ امیر خسرو رحمت اللہ تعالی علیہ چلے میں جا رہے گورنر نے وقار اپنے شہر دے ستر اٹھ کستوری دے ستر اٹھ ریشم دا کپڑا لے کے آ رہے نے اس شہر دے قریب آئے اس طرح رنگ سنگیا نا فرمان لگے میں اپنے مرشد دی خوشبو آ رہی ہے سبحان اللہ مینو اپنے مرشد کی خوشبو آ رہی ہے مرشد کی آ گیا مینو مرشد کی خوشبو پی شہر کے اندر داخل ہو گئے پوچھن لگ پے نہیں اے جگہ تے کون کون مسافر آیا ہے لوگوں نے دسیا سرائے خانہ دے اندر جاؤ جدو سرائے خانہ دے اندر پہنچے دروازہ کھلیا مالک نے بلا کے آکھیا تیرے کول کوئی مسافر تے نہیں آئی انہیں آکھیا جی ہے دروازے دا تالا کھلیا کنڈی کھلی اندر داخل ہوئے آپ نے پتہ لگ گیا اسی کمرے چ میرے مرشد دی خوشبو آ رہی ہے مرشد کی خوشبو پی اگر جوش پہ آ جائے قطرے کو دریا کر دیں نظر کر دیں کسی پری بندے سے مولا کر لگا میں خوشبو آ رہی ایسے کمرے دی خوشبو پی آئی پتا لگ گیا چار پائی دے تھلے نگاہ پی تے او نالین مبارک محبوب الہی دے نظر آ قریب لے آندے سینے نہ لایا سر تے رکھے فرمایا نوجوان دس سے بیچنا چاہنا سیدزادہ بیچارہ غریب سی الگ انہیں دل خیال کیتا لے لے یہ میرے نہ مذاق کر رہے ہو سکیا بابا کیوں مذاق کرنے والا ہے ٹوٹے نہ لین میں کوئی لیندا ہے یہ ٹوٹی جتی دا کی مول ہوے گا دو درہم ہوے گا دس درہم ہوے گا ہو سکیا نہیں گل حقیقت تے دس رہا تینوں مینوں دس وچ نہیں انہیں آگے جی کیوں مذاق کر دیو کہنے لگے اس طرح سارے جوتے مینوں دے دے نہ لین اے جوڑے مینوں دے دے تے 70 اٹھ ریشم تے کستورے دے نہیں او سارے لے لے سبحان اللہ اے او جان دے نے جنہاں مرشد دی قدر جانی ہوے
ملکیا کو سبحان اللہ گرامی قدر حالات سیدا دا حیران رہ گیا فرمایا 70 اٹھ کستوری والے ریشم دے سارے لے لے انہاں دے نام ہار پھڑا دتی کہن لگا بابا اگر دے ہی رہی ہیں اگر دے ہی رہی ہیں تے پھر مینوں اکلے نے کسے لٹ لینا ہے مینوں غلام نہیں دے دے گورنر شہر دا سی دلی دا حضرت وقار میرے خسرو کہن لگے جڑے 70 غلام نال نے او وی تیرے سارے غلام نہیں دے 70 اٹھ وی دتے نلین دا کی کتاب نسبت والے بیٹھے ہو اپنے مرشد دے نلین حضرت وقار دستار کھولی وچ بننے تے سر دے اوپر رکھ لے امیرے خطر نے سر دے اوپر رکھے چلدیاں چلدیاں حضرت وقار دلی ہی آ گئی جدوں محبوب الہی دا دوار آیا تے آپ نے فرمایا مینوں اپنے مرید دی خوشبو آ رہی پیر بھی کامل سی تے مرید بھی کامل سی مرید ہو یہ جدا استقبال ہن پیر کردا گرامی قدر والا فرمایا میں مرید دی خوشبو آ رہی ہے تو باہر نکلے امیر خسرو آ گئے جدو قریب آئے اپ نے فرمایا دس میرے نلین کنے وچ بیٹھے ہیں حضرت وقار بدلتی ہزاروں کی تقدیر دے غریب نو گرامی قدر حالات جو گرامی قدر حالات کہن لگے بابا میرے کول ہے ہی اس ویلے کچھ جو بھی ہوندا میں مرشد دے قدماں توں وار دینا سی پھر دنیا جان دیے جو مقام ملے آئے جڑا مرشد کام کرے رب اونوں ہی عزت دے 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 نسل رسول دے دروازے تے آیا مولا علی دے دروازے تے آیا دل کے کیوں اکھے منظر فضا اے داخل سارا علی کم ہے منظر فضا اے داخل مل کے جس سمت دیکھتا نظارہ علی کم ہے جس سمت دیکھتا نظارہ علی کم ہے جس سمت دیکھتا نسبت والے لوگ جانتے ہیں کہ اللہ دے بلیاں دا کی مقام ہے اسا خوش نصیب ہاں جنہاں رب کائنات نے اللہ والیاں دی نسبت عطا فرمائی ہے لوگ ہمیشہ نیگیٹو سوچتے ہیں کدی پوزیٹو سوچ تے اس جنگل دے اندر اتنا ذکر اے کتنا قبر والیاں نو فائدہ دے رہے ہوئے گا انشاءاللہ اسی ذکر دا صدقہ اللہ تعالی پورے قبرستان تے رحمت فرمائے گا اللہ تعالی ساڈے بزرگاں دی عمر دراز فرمائے جتنے حاضرین ہیں سب تے کرم فرمائے وا اخر دعوانا الحمدللہ رب العالمین ماشاءاللہ حضرت جی